ابن ماجہ دے اندر روایت موجود ہے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑا آسمان ہے نا اے چر چر کردا ہے، چر چر کردا کی مانا جویں کسے چھت تے بندہ ڈبل ٹربل وزن ڈال دے وے تو اس چھت وچوں او دے لچک دی وجہ تو آواز آندی ہے، نیچے بیٹھن والے بندے نوں ایک آواز سنائی دیندی ہے، او چر چر دی آواز ہوندی ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ فرشتیاں دے وزن دی وجہ تو آسمان چر چر کردا ہے، آسمان وچ لچک واقع ہو گئی ہے، اتنے فرشتے نے آسماناں دے اندر، اور میرے محبوب فرماتے نے اینا چار انگلاں دے برابر 7 آسماناں دے اندر 4 انگلاں دے برابر بھی جگہ خالی نہیں جتے کو فرشتہ رب نو سجدہ نہ کردا پیا ہوئے۔ اتنے فرشتے سجدہ کرن والے، اتنے فرشتے عبادت کرن والے، حضرت ذی وقار